اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمینن جلے سمن پہ کرو اپنے بستر تے سمن کولو پہلے اللہ دی بارگاہ دے وچ بھئی اگر عمل نہ کر سنگو چھوٹا مولا فرمینن عمل ضرور کر گدا کرو۔ آکھا جا کرو مالکو آمنت باللہ وکفرت بالطاغوت اللہم احفظنی فی منامی وفی یقظتی۔ آکھا جا کرو مالک میں سمن کول پہلے تیری بارگاہ دے وچ اقرار تے اعلان پیا کہنا جو میں تیرے تے ایمان رکھدا، تیرے دشمن کولوں شیطان کول میں بیزار ہاں۔ میرے اللہ میں جاگدا ہوا یا ستا پیا ہوا، تو ہی میری حفاظت فرما۔ خالق اکبر انہ دوئیں کو یاد کرن اور سمن کول پہلے پڑھن دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔